بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسیں سب خیریت نال ہووو گے، ٹھیک ٹھاک ہووو گے، خوش ہووو گے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ صبح میں آیا چھت تے، تے تسیں صبح صبح نظارہ کرو پنڈ دا۔ ایس سائیڈ تے سارے کھیت آ تے ایس سائیڈ تے سارا پنڈ آ۔ سورج ہلے نکلیا نہیں ہے، تھوڑی تھوڑی لالی نظر آ رہی ہے سورج دی تے ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے۔ تقریباً اج بدل جیہے بنے ہوئے آ۔ چلو جی، چلدے آں، اج دی ویڈیو شروع کردے آں تے فیر آپاں گلاں باتاں کردے آں نالے۔ ایہہ سامنے میرے ہیگا جنازہ گاہ۔ ایہہ سامنے ہے مسجد دا مینار۔ ایتھوں تسیں دیکھو کہ پنڈ ماشاءاللہ کتھے تک پھیل گیا ہویا۔ چلو جی، ہن آپاں چلدے آں تھلے۔ چل، چل، چل۔ چھوٹیاں چھوٹیاں لیلیاں کھیلدیاں پھردیاں۔ صبح صبح چھڈیا ایہناں نوں ہلے۔ مستیاں کردیاں پھردیاں۔ ایہہ ہیگا تارا میرا، ہے نا؟ وچ ہور کی پایا؟ نہیں۔ کڑھی پئی تھوڑا۔ چل چل، شاباش، کھوا کھوا۔ ویڈیو بنا لیندا، شالا موبائل سڑ جے۔ آہ کھوایا جی ایہناں نوں اسیں تارا میرا، تاکہ ایہناں نوں ٹھنڈک ملے، گرمی نہ ہووے۔ چوچے کتھے گئے؟ جا پھڑ کے لیا، پھڑ کے لیا، پھڑ کے لیا جلدی جلدی۔ جلدی جلدی لیا پھڑ کے۔ مار دیندا کڑی آ وا۔ پھڑن گیا توں، اوہنوں اوہ پھڑا تا۔ اوہنوں دے چاچو نوں، اوہ چاچو نوں دے آ۔ چاچو نوں دے آ۔ بچ جا، میں تینوں آکھی جانا بچ جا، تیری اکھی نہیں کھلنی۔ پانی لاونا۔ ویڈیو بندی پئی اے۔ Bye bye. آہد، بائے بائے کر دے، آہد، بائے بائے کر دے۔ ہاں جی، اج ہیگا ساڈا آخری روزہ تے اللہ پاک دا لکھ لکھ شکر ہے جیہنے سارے روزے رکھن دی توفیق دتی، نمازاں پڑھن دی توفیق دتی۔ تے اسیں ایہی دعا کردے ہاں کہ اللہ پاک اگلے سال وی آن والے روزے سانوں رکھن دی توفیق دے، مینوں، تہانوں، ساریاں نوں، تے سانوں نماز پڑھن دی، اللہ تعالیٰ دے راہ تے چلن دی توفیق عطا فرمائے تے سانوں ہمت طاقت دیوے کہ اسیں آن والے سارے روزے رکھیے۔ تے اج باہر دے سعودی عرب والے بھراواں دی ساریاں دی عید ہے تے ساڈے ولوں بہتی بہتی اوہناں نوں عید مبارک، سعودی والیاں نوں، دبئی والیاں نوں، ساریاں نوں، جیہڑے جیہڑے وی ساڈے دیکھن والے آ، نالے ساڈے ویر بھرا تے گئے ہوئے آ، اوہناں نوں ساریاں نوں بہتی بہتی عید مبارک۔ تے انشاءاللہ اسیں وی کل عید مناواں گے، فیر تہاڈے نال رل کے تہانوں دو دو واری عید دیاں خوشیاں ملن گیاں۔ تے چلدے ہاں ہن آپاں اج دے کم شم شروع کردے ہاں۔ اسیں ایہی دعا کردے ہاں کہ اللہ پاک آن والیاں لکھاں ہزاراں عیداں تہانوں دیکھنیاں نصیب کرے تے عید دیاں خوشیاں رل مل کے منائیے۔ عید دیاں دعاواں چ سانوں یاد رکھیو تے انشاءاللہ اسیں وی تہانوں اپنیاں دعاواں چ لازمی یاد رکھاں گے۔ تے شروع کردے ہاں اج دی ویڈیو۔ لو جی، کم چالو ہو گیا، تر پئے ہاں جی اسیں ریڑھی لے کے۔ آہ لو فیر وچھا وی تسیں دیکھو، اج وچھا بھکھا جیہا لگدا یار۔ بھکھا جی یار، پٹھے تھوڑے جیہے رہندے نیں۔ دراصل گرمیاں چڑھ گئیاں نا تے برسین دے پٹھے ہن مکنے تے آ گئے آ۔ پٹھے ہو گئے تھوڑے تے اسیں اک اک پنڈ گھٹ کر دتی آ، اس کر کے ڈنگر تھوڑے جیہے بھکھے ہی رہ جاندے آ۔ باقی اللہ وارث ہی ہوندا ایہناں دا، اللہ ہی روزی دین والا، انشاءاللہ دؤگا اگے وی۔ تے فیر ایہناں نوں اللہ خیر کرے۔ ہاں جی، ہاں جی، اگے چریاں آ جانیاں، اللہ خیر کرے، فیر رج کے پٹھے کھان گے۔ پہنچے آں جی اسیں مسجد والے چونک چ تے سورج نکلیا آ۔ اج ٹائم نوٹ کردے آں کہ کنی دیر چ وچھا پچھاندا۔ بچیں، بچیں۔ ایہہ ترنگلی تے جاؤ اللہ دا ناں لے کے۔ آ گیا جی چوک۔ آہ ہیگا پنڈ دا پانی والا فلٹر۔ لو جی، پہنچ آئے آں مربعے۔ آہ پیا وا داتر، ایہنوں چک لئیے تے آہ نال جھولا وا۔ ایہدے وچ ہیگا ٹکورا جیہنوں کہندے آ، ایہنوں تکھا کرن والا۔ ایہہ دیکھو، ایہہ ہیگا ٹکورا۔ ایہہ جدوں ایہنوں تھوڑا جیہا چلا لئی دا تے نا کھنڈا ہون لگ جاندا، فیر ایہدے نال ایہنوں تکھا کر لئی دا چنگی طرح۔ تے چلو جی، ہن ایہنوں چک کے لے جانے آں تے جا کے پٹھے پُٹھے وڈھدے آں۔ آ جا بھائی۔ چک لیا جی اپنا دات تے ایہدے نال جا کے ہن وڈھدے آں پٹھے۔ ایہدے نال ایہہ فائدہ ہو جائے گا کہ جلدی جلدی پٹھے وڈھے جان گے تے فیر آپاں جلدی جلدی دھپ نکلدی تے نکلدی تے گھر پہنچ جاواں گے۔ ایہہ تاں ایہی آسانی آ کہ جیہڑی پنڈ اسیں ہتھ دے نال، داتی دے نال وڈھی دی آ 10، 15، 20 منٹاں چ، اوہ ایہدے نال 5 منٹ چ وڈھی جاندی آ۔ چلو جی، چلدے آں تے کم شروع کردے آں اج دا۔ ہو رہیا جی ہن ایہہ تکھا۔ تکھا ہو رہیا جی۔ تکھا کر کے فیر ایہہ آ کہ پٹھے سوکھے وڈھے جاندے چھیتی چھیتی۔ پہلے سانوں وی پتا نہیں سی، اسیں کھنڈا ہی چلائی جائی دا سی۔ ایویں کہ نہیں؟ ایہہ جدوں گھس جاندا، اوہ ایہدی داتی بن سکدی؟ ایہہ گھسدا ہی نہیں جی۔ ایہنوں گھسدیاں گھسدیاں ٹائم لانا۔ جداں ٹوکے ہوندے اپنے پٹھے کترنے والے۔ ہاں جی۔ کردے کردے تکھا ایہنوں اج۔ ایہہ تلوار جنا تکھا تاں ہو گیا ہونا میں کہندا۔ میں کہیا جی دھوڑ کڈھ دوگا۔ لت لُت تے وجے تے اک پاسوں نالوں ہی لاہ دوگا، علیحدہ ہی کر دو۔ چلو جی، اللہ خیر کرے تے کم شروع ہون لگا۔ بسم اللہ۔ تریل بس ہن تریلاں والے موسم گئے۔ اگے فیر وی ماڑی موٹی ہوندی آ، بدل جیہے ہو گئے سی نا۔ بارش دسی تاں ہوئی آ 2-3 تریک دی۔ اپنے ضلعے دا نام وی سی وچ۔ ہاں، اج 2 ہی آ۔ ماشاءاللہ جی، کم شروع ہو گیا تے آپاں وی پلیاں وچھا کے تے اکٹھے کرنے شروع کر دئیے نال دی نال ہی۔ ہو گیا جی سانوں تقریباً ادھا پونا گھنٹہ تے دو پنڈاں سٹیاں آ، دو آہ پئیاں، اک بندہ لئی جاندا تے اللہ چاہے کم مک گیا، چلدے آں گھر نوں۔ آہ داتیاں دوتیاں کنج دئیے۔ لو جی، آہ داتی گئی پنڈ دے وچ، آہ پلی چکیے۔ آہ پیا وا کٹر وڈھن والا۔ اللہ کرے کم ہو گیا ٹائم نال ختم جی۔ ٹائم دے نال ہی کم ختم ہو گیا۔ تقریباً لگے آ 40 توں 45 منٹ تے پٹھے وڈھے گئے، کیونکہ جیہڑا کٹر جیہا ہوندا نا، داتر جیہا، ایہدے نال کم جلدی ہو جاندا تے کم اپنا گیا مک۔ ہن آپاں چلدے آں گھر تے ریڑھی جوڑدے آں، ریڑھی تے بیٹھ کے باقی گلاں باتاں کراں گے۔ آہ فیر پچھے دیکھو تسیں، بندے کم کم کردے پئے آ۔ پیلی واہ کے رکھی ہوئی اے، ایہدے وچ بیجے گئے آ تل۔ ایہہ 2-3 دن بعد اگنا شروع ہوئے تے فیر آپاں دیکھاں گے۔ ہن چلدے آں، جا کے ریڑھی تے بیٹھدے آں۔ پنڈاں دو رہ گئیاں، پنڈاں چک لئیے، انشاءاللہ فیر گھر چلدے آں۔ آہ بندہ چھانگ رہیا بنے، جیہڑا گھاہ گھوہ بنیاں تے اگیا ہویا، کہی دے نال اوہنوں چھانگ کے چھوٹا چھوٹا تے اوہنوں ہن صاف کروگا، جیہڑا بنے صاف ہو جان۔ کیونکہ گھاہ فصل دے وچ ہووے نا، فیر فصل دی اوسط گھٹ جاندی آ تے خوراک جیہڑی پائی دی آ، ساری گھاہ کھچی جاندا۔ اس کر کے اوہ بنے بُنیاں توں گھاہ جیہڑا نا سارا کہی دے نال صاف صوف کر کے اوہناں نے سٹ دینا تے سک جاوے۔ جدوں سک گیا، فیر اوہنوں لا دوگے اگ۔ فصل نوں جیہڑا نا گھاہ کوئی خوراک لگن نہیں دیندا تے نہ اوہنوں قد قُد ودھن دیندا۔ آہ پنڈ دیکھ کے اندازہ لاؤ کنی کو بھاری ہونی آ۔ ایہہ لو، دیکھی پوری، دیکھ کے اندازہ لا کے دسیو تسیں کنی بھاری ہوؤگی ایہہ۔ میں ہن ایہنوں سٹاں ریڑھی تے۔ پہنچ آئے ریڑھی دے کول تے ایہنوں سٹدے آں ہن ریڑھی تے۔ ایہہ گئی جی ریڑھی تے۔ ساہ چڑھ گیا۔ مائی نوں پچھیا نہیں توں فیر؟ چلو جی، نہیں، میں ہلے گل ہی نہیں سی کیتی۔ میں جا کے پتہ کروں گا۔ لو جی، جاندے پئے اسیں گھر نوں۔ تے آہ سڑی ہوئی پیلی وی تسیں دیکھ لو۔ ایہہ جیہڑی ریپر نال وڈھاندے وڈھوندے آ، مگروں جڑھاں جُڑھاں ساڑ دیندے آ۔ تے سواہ وی کوئی فائدہ دیندی زمین نوں؟ ٹھنڈی ہوندی سواہ۔ آہ تسیں دیکھو، ساڑی پئی آ ساری پیلی۔ ایہہ کنک دے جیہڑے مڈھ تھلے بچدے آ، اوہناں نوں ساڑ دیندے آ، کیونکہ واہنی ووہنی سوکھی ہو جاندی آ، اوہداں گلدے نہیں، ہے نا۔ گل جاندی زمین، ہر شے گل جاندی۔ ویسے وڈھ صاف ہو جاندا، گولے نہیں پھسدے۔ ہل ہُل جیہڑے مارنے سوکھے ہو جاندے۔ وچ گولے نہیں پھسدے۔ پانی دی واری آ جے ساڈے مربعے دی تے عوام لگی پئی صفائیاں کرن ہر شے دیاں۔ کوئی کھالا صاف کری جاندا، کوئی بنے صاف کری جاندا تے کئی غریب وچ موٹر ہی چلائی پھردے ہلے۔ لو جی، بندے نوں لگ گئی پیاس تے ہن جا کے پانی پیوگا موٹر توں، ٹھنڈا پانی۔ آہا۔ اللہ ایہناں نوں وی توفیق دؤگا روزے رکھن دی۔ زمیندار بندے آ، کم کُم بہتا ہوندا، روزہ رکھ کے فیر ہو جاندے تنگ۔ جیہڑی عام نہر والی بھال آ، اوہ کنی دیر بعد کڈھ دیندے؟ عام نہر دی بھال تاں جی بندے کہن تے مثال مہینے بعد نکلنی چاہیدی آ۔ اصول ایہہ آ کہ مہینے بعد نکلے۔ نکلے۔ تے باقی بندے جلاں دے مارے پئے آ۔ سکون نال کڈھ لے، سکون نال۔ مڑ کے تیرے مگر لیا کے تینوں چاہ کے لجان ایتھوں۔ اوہ تاں مینوں وی پتہ اگے ہی گل دا۔ ہاں، تینوں پتہ، پتہ رکھیا کر۔ ہاں، کہ توں موبائل تے میری ہر ویڈیو بنائی۔ ہاں، کیوں مرنا میرے ہتھوں؟ اکھیں تیری کھلدی نہیں ہے۔ اوہ تاں کھلنی ہے نا۔ چاہ نہیں پیتی ہونی اج۔ اینوں نصیرا بہت یاد کردا ہے۔ پچھیں بریڈ کھا کے آیا۔ ناشتہ کر آیا، ناشتہ۔ پیسا کہندا بریڈ کھا کے آیا، بریڈ۔ اللہ دے حکم نال جی پنڈ پہنچ آئے آں۔ پنڈ دیاں گلیاں دیکھ لو تسیں، لبڑیاں تبڑیاں، پر سانوں ایہہ چنگیاں لگدیاں۔ اسیں کتے ہور چل جائیے، ساڈا دل نہیں لگدا۔ گڈی کھڑی ہے ایتھے۔ سامان رہندا ہو کے چک کے لجان والا۔ ڈاکٹر نوں، ایہنوں دکھائی سی، بندہ تاں ایہہ وی سیانا۔ الحمدللہ جی، روزے ختم ہو گئے آ تے اسیں شکریہ ادا کردے ہاں ساریاں عورتاں دا، ماواں بھیناں دا، جنہاں نے روزے رکھ کے وی اینی گرمی دے وچ چلھے اگے بیٹھ کے ساڈے واسطے سحریاں افطاریاں بنائیاں تے اوہناں دی ہمت نوں اسیں سلام کردے ہاں۔ انشاءاللہ اسیں ملاں گے تہانوں اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ تے نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ انشاءاللہ اسیں ملاں گے تہانوں اگلی ویڈیو چ، ملدے رہواں گے۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو تے رب راکھا، اللہ حافظ۔